موت کے بارے میں چند باتیں میں عرض کروں گا. تعمیری بات بھی تو ہونی چاہیے نا, کیوں بھائی؟ تعمیری عمل کی بات ہونی چاہیے. صرف عقیدے سے بات نہیں بنے گی جب تک اس کو پریکٹیکل آپ نہ دیں. ٹھیک ہے, مثال کے طور پر یہ تو ہمارا عقیدہ ہے نا کہ روزی اللہ دیتا ہے. بولو, عقیدہ ہے نا, روزی اللہ دیتا ہے. تے دکان تے جاؤ نا, دکان کھولو ہی نہ, پیسہ انویسٹمنٹ کرو ہی نہ, محنت کرو نا, روزی مل جائے گی. اسی طریقے سے عقیدہ ضروری ہے, لیکن اس کے ساتھ عمل بھی تو ضروری ہے. اس کے ساتھ پریکٹیکل عمل بھی تو ضروری ہے. یہ ہم ماں باپ کی جو شان بیان کرتے ہیں, یہ ہم نہیں بیان کرتے, یہ اللہ نے بیان فرمائی ہے. اللہ نے بیان فرمائی ہے. اب اس کا صرف یہ کہہ دینا کہ ماں باپ, ابا جی تسی بہت اچھے, اماں جی تسی بہت اچھے تھے, اس سے بات بن جائے گی؟ ابا جی کہے پتر پانی پلا, تے پتر کہی جاوے ابا جی سو جاؤ, ابا جی سو جاؤ, ابا جی بڑے ادب کے ساتھ بولے تے پانی نہ پلاوے, تے گل بن جائے گی؟ بولو نا یار. اج کل دا ماحول جڑا, اج کل دا ماحول, پیو پتر نوں کہنا سردیاں دی راتاں سیاں, پیو پتر نوں کہہ رہے اج کل دا ماحول, اج کل دا, پرانے بابیاں دا نہیں, وہ ادب والے لوگ نے, وہ ادب والے لوگ نے, پرانے بابے ادب والے نے. اور انہاں نوں دیکھ کے, انہاں دے چہرے نوں دیکھ کے, انہاں دے چہرے نوں دیکھ کے بے بسی دا اظہار نہ کریا کرے تے ساڈے تے پھٹیک پے گی. پھٹیکا نہ سمجھو انہاں نوں, اے تھوڑی بخشش دا ذریعہ ہے. اے گھر دے وچ, جس گھر دے وچ بابا ہے اس گھر دے وچ اللہ تعالیٰ دی رحمت ہے. اے پھٹیکا نہ سمجھو انہاں نوں. پھٹیکا او نے جنہاں دے اوتے ماں باپ نوں چھڈ کے تے دوستاں دے اوتے پیسے خرچ کردے نے, او پھٹیکا. دوست جڑے تواڈے او پھٹیکا نے, دوست جڑے تواڈے او پھٹیکا نے. ماں باپ دے اوتے خرچ کروا دے تو تواڈے واسطے رحمت ہے. جنوں پھٹیک سمجھدے ہے وہ رحمت ہے, جنوں پھٹیک نہیں سمجھدے وہ تواڈے واسطے زحمت ہے. یہ فلسفہ ذرا غور کرو. اج دے دور دی گل, سردیاں دی رات پیو پتر نوں کہہ رہا, پتر باہر دیکھ بارش تے نہیں ہو رہی, رضائی چ پیا پتر. پتر سردیاں دی رات ہے, پتر ویکھ باہر بارش تے نہیں ہو رہی. کہنا نہیں ابو جی بارش نہیں ہو رہی. پیا کہہ رہا, منجے تے پیا کہہ رہا, نہیں ابو جی نہیں ہو رہی. پیو کہہ رہا پتر تینوں کیوں پتہ لگ گیا بارش نہیں ہو رہی؟ کہنا باہروں بلی آئی ہے, میں وہ ہاتھ پھیر کے دیکھا سکی سی, وہ سکی سی, تو اس تو پتہ چلتا بارش نہیں ہو رہی. کہنے لگا پھر پتر اس طرح کر, یہ بتی بجھا دے. کہنا ابا جی تسی رضائی اپنے منہ دے اتنے کر لو, تھوڑے واسطے بتی بجھ گئی. پیا کر رہا. اج دے دور دی میں گل کرنا اولاد دی, سردیاں دی رات ہے, اٹھ نہیں رہا, پیو نوں مشورے دے رہا, ہر گل دا جواب دے رہا. ابا جی تسی رضائی اپنے منہ تے کر لو تے تھوڑے واسطے تے بتی بجھ گئی. ٹھیک ہے. کہنا چلو پھر پتر اس طرح کر, دروازے دی کنڈی تے لا لے. کہنا ابا جی دو کام میں کر لے, تیسرا ہوں تو کر لے. ہوں وہ واسطے اٹھنا پینا سی نا, کنڈے واسطے دروازے واسطے اٹھنا پینا سی نا. کہنا ابا جی دو کام میں کر دیتے ہوں, کنڈا تو لا لے, اٹھ کے تیسرا کام تو کر لے. اج دی نوجوان نسل یہ ہے. اللہ دے بندے سنو,